شہر مدینہ ہووے روزے دی چھاں ہووے جندڑی اے میری آدی سونے دا نام ہووے باب السلام ہووے معاجہ شریف ہووے اکھیاں دے سامنے سونا صدیق ہووے اکھیاں دے سامنے سونا صدیق ہووے جنت البقیع وچ قبر دی تھاں ہووے جندڑی اے میری آدی سونے دا نام ہووے شہر مدینہ ہووے روزے دی چھاں ہووے جندڑی اے میری آدی سونے دا نام ہووے باب السلام ہووے معاجہ شریف ہووے اکھیاں دے سامنے سونا صدیق ہووے مدینے دی اذان ہووے مدینے دی اذان جو کہتے ہیں ہاتھ اٹھا کے سبحان اللہ مدینے دی اذان ہووے ماہ رمضان ہووے بندہ ہووے حویلیاں دا سونے دا مہمان ہووے جو جانا چاہتے ہیں مدینے کو سبحان اللہ مدینے دی اذان ہووے اللہ مدینے دی اذان ہووے ماہ رمضان ہووے بندہ ہووے حویلیاں دا سونے دا مہمان ہووے شہر مدینہ ہووے روزے دی چھاں ہووے جندڑی اے میری آدی سونے دا نام ہووے قصہ تمام ہووے زندگی دی شام ہووے زندگی دی شام ساڈی سونے دے نام ہووے Muhammad is the leader of both worlds, both creation. Muhammad is the leader of both worlds, both creation. And even both groups, Arabs and